انہاں دی آمد تے بہت ساریاں تالیاں جناب ڈاکٹر مظہر محسن صاحب، تالیاں جناب ڈاکٹر مظہر محسن صاحب۔ کوئی گل نہیں یار، اوتھے جو وی ہے، میں تینوں سد کے نہیں آکھیا بھئی مہمان خصوصی صدر توں پہلے پڑھائی دین۔ میں، چلو، اگلے دا تاں نہ پتہ، مگرلے دا تاں مزمل نوں پڑھا یار۔ نہیں، نہیں۔ یار، چلو، اوتھے جو وی لکھیا، پہلے دی باری میں تینوں آکھیا میں رکدا پیا۔ کجھ وی نہیں ہویا، کوئی نہیں۔ کوئی گل نہیں۔ ٹھیک ہے، بلکہ میری واری ڈھیر پہلے سی۔ تے میں کیویں دساں؟ میری قسمت نہیں۔ نہیں، نہیں۔ میں سب توں پہلے بزم عابد تمیمی حافظ آباد ونگ، اس دے جتنے کارکنان اور خاص طور تے رائے حفیظ باسط تے انہاں دی ٹیم نوں نہایت کامیاب اور خوبصورت مشاعرہ کروان تے مبارکباد پیش کرنا۔ تے جے چنگیاں کھل کے تالیاں مارو تے مہربانی ہوسی۔ جی، تاڑیاں مارن دا کھلا آپشن موجود ہے۔ تے دوسری گل ایہہ وے کہ مشاعرے پڑھدے آں بڑے دور جا کے، بڑیاں بڑیاں وڈیاں شہراں، لیکن میں سمجھنا کہ جتنی اچھی گیدرنگ اور جتنی منظم گیدرنگ ٹھٹھہ حشمت وچ ویکھن آئی ہے، اوہ بہت گھٹ ویکھی۔ اور انہاں واسطے ایہہ تالیاں ہیں۔ تے اگلی گل ہے کہ چند منٹ دی حاضری ہے، زیادہ ٹائم نہیں، رات کافی بیت چکی ہے تے صبح سارے دوستاں اپنے کماں کاراں واسطے۔ جی، اللہ آپ کو پٹھے۔ دل دے ویہڑے سدھراں دی بارات اتری۔ مہربانی۔ دل دے ویہڑے سدھراں دی بارات اتری اے، ہوٹھاں تے میرے آقا دی نعت اتری۔ واہ، واہ، واہ۔ رب دے پاک قرآن دی سورتاں دی صورت وچ اسماناں توں آپ دی سچی ذات اتری ہے۔ تے میرے پاک نبی دیاں صفتاں لکھن دے لئی عرشوں عظمت والی قلم دوات اتری ہے۔ تے ناطق صاحب، کہ اک اک تے دو 11 سجنا۔ اک اک تے دو 11 سجنا، یاراں نال بہاراں سجنا۔ اک اک تے دو 11 سجنا، یاراں نال بہاراں سجنا۔ تے اک وی راضی تاں تیرے تے راضی جے پنج 12 سجنا۔ مہربانی، بہت شکریہ، تالیاں مار لو۔ اک دو تن غزلاں دی بس چند شعر کہ لگدے نہیں ایہہ ناویں، ونڈے جاندے نہیں۔ واہ واہ، کیا مصرع ہے، واہ واہ، واہ واہ۔ لگدے نہیں ایہہ ناویں، ونڈے جاندے نہیں، رکھاں دے پرچھاویں ونڈے جاندے نہیں۔ رکھاں دے پرچھاویں ونڈے جاندے نہیں۔ ماں تے پیو دے رشتے بس اوہ رشتے نیں۔ ماں تے پیو دے رشتے بس اوہ رشتے نیں، جیہڑے رہندے ساویں ونڈے جاندے نیں۔ جیہڑے رہندے ساویں ونڈے جاندے نئیں، تے پیروں پولے کھیرو کھیرو ہو جاندے۔ واہ، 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 واہ۔ پیروں پولے کھیرو کھیرو ہو جاندے، جیہڑے اپنی تھاویں ونڈے جاندے نئیں۔ جیہڑے اپنی تھاویں ونڈے جاندے نئیں، تے کوڑ کہانی ہر کوئی ونڈدا پھردا اے۔ کوڑ کہانی ہر کوئی ونڈدا پھردا اے، سچ دے تے سرناویں ونڈے جاندے نئیں۔ سچ دے تے سرناویں ونڈے جاندے نئیں۔ تے چن بنیا اے چنا تے دل وڈا کر۔ چن بنیا اے چنا تے دل وڈا کر، چانن ٹاویں ٹاویں ونڈے جاندے نئیں۔ مہربانی۔ چن بنیا اے چنا تے دل وڈا کر، چانن ٹاویں ٹاویں ونڈے جاندے نئیں۔ تے پار چنانہہ تے تھل نوں کرنا پوندا اے۔ پار چنانہہ تے تھل نوں کرنا پوندا اے، دکھڑے ون دی چھاویں ونڈے جاندے نئیں۔ ون دی چھاویں، واہ، واہ۔ پار چنانہہ تے تھل نوں کرنا پوندا اے، دکھڑے ون دی چھاویں ونڈے جاندے نئیں۔ تے اک چھوٹی بحر دی غزل ہو رہی ہے۔ ادھے تے کجھ پونے نوں۔ ادھے تے کجھ پونے لوک، جدھر ویکھو بونے لوک۔ تے لگدا ہے ہن اس دھرتی تے وڈے کوئی نہیں آؤنے۔ لگدا ہے ہن اس دھرتی تے وڈے کوئی نہیں آؤنے لوک، تے ماسا شہرت لبھی اے، ہو گئے دونے چونے لوک۔ ماسا شہرت لبھی اے، ہو گئے دونے چونے لوک، تے غرضاں والی ہٹی تے وکدے وانگ کھڈونے لوک۔ تے غرضاں والی ہٹی تے وکدے وانگ کھڈونے لوک، تے سفنے وانگوں بھل بھل گئے محسن درد ونڈاؤنے لوک۔ مہربانی جناب۔ تے نویں بالکل غزل دے دو چار شعر۔ روگ لائے نہ سوچ کے دل نوں، روگ لائے نہ سوچ کے دل نوں، ہن تے بیٹھاں دبوچ کے دل نوں۔ قافیہ ویکھنا جناب کہ روگ لائے نہ سوچ کے دل نوں، ہن تاں بیٹھاں دبوچ کے دل نوں۔ تے دل تے کردا اے ماضی ڈھاہ دیواں، وانگ تختی دے پوچ کے دل نوں۔ دل تے کردا اے ماضی ڈھاہ دیواں، وانگ تختی دے پوچ کے دل نوں۔ تے روز آؤندی اے ڈین یاداں دی، روز جاندی اے نوچ کے دل نوں۔ مہربانی۔ تے پے گئی جان سیاپے اندر، رولا ڈھیر ای جاپے اندر۔ پے گئی جان سیاپے اندر، رولا ڈھیر ای جاپے اندر۔ تے شعر ویکھنا کہ دل توں باہر نوں رستہ کوئی نہیں۔ دل توں باہر نوں رستہ کوئی نہیں، ہاں جی آیو آپے اندر۔ مہربانی جی، مہربانی۔ دل توں باہر نوں رستہ کوئی نہیں، ہاں جی آیو آپے اندر۔ تے بے قدری دی محفل نالوں بیٹھا رہو اکلاپے اندر۔ بے قدری دی محفل نالوں بیٹھا رہو اکلاپے اندر۔ تے اینے خول چڑھا لئے لوکاں منہ توں کنج سیاپے اندر۔ اینے خول چڑھا لئے لوکاں منہ توں کنج سیاپے اندر۔ تے سجن ہولے سوڑے نکلے۔ سجن ہولے سوڑے نکلے، جد وی تولے ناپے اندر۔ سجن ہولے سوڑے نکلے، جد وی تولے ناپے اندر۔ تے آخری غزل دے دو تن شعر کہ میں دنیا توں لبھن لئی ٹریا ساں سکھ دے جھوٹے۔ میں دنیا توں لبھن لئی ٹریا ساں سکھ دے جھوٹے، سکھ دی پینگھ جھٹائی سی، پر آ گئے دکھ دے جھوٹے۔ سکھ دی پینگھ جھٹائی سی، پر آ گئے دکھ دے جھوٹے۔ تے روندا روندا بال نمانا خبرے کس طرح ستا۔ روندا روندا بال نمانا خبرے کس طرح ستا، بھکھی ماں دی جھولی دے وچ لے کے بھکھ دے جھوٹے۔ بھکھی ماں دی جھولی دے وچ لے کے بھکھ دے جھوٹے۔ تے تینوں سوہنیا سجنا کیہڑی بھکھ تے دکھ دی چنتا۔ تینوں سوہنیا سجنا کیہڑی بھکھ تے دکھ دی چنتا، توں تے جگ تے لے کے آیوں ککھ توں سکھ دے جھوٹے۔ مہربانی۔ فخرِ چنیوٹ، فخرِ پنجاب، جنہاں بزمِ عابد حسین تمیمی صاحب دے سوہنے تے سچے پھلاں نوں تسبیح چ پرو کے اپنے اک لائق، اک کامیاب شاگرد ہون دا ثبوت پیش کیتا ہے۔ ہر مقام تے کوشش کیتی ہے کہ ادب نال جتنے لوگ منسلک ہن، انہاں نوں، انہاں دے دلاں نوں جوڑن دا کم کیتا جاوے، نہ کہ بلکہ پھوڑن دا کیتا جاوے۔ اور انہاں دیاں کوششاں ہمیشہ کامیاب رہیاں ہن۔ اور اچھی اولاد اوہی ہوندی ہے جیہڑے والدین دے کم نوں، انہاں دے مشن نوں لے کے اک ناں پیدا کرن اور اپنی ڈیوٹی، فرائض سر انجام دیندے رہن اور دعاواں استاداں۔